سلام، نمستے، ست سری اکال۔ سوہنیو، کی حال اے؟ ٹھیک او؟ سلامت رہو۔ اسیں کتاباں دے وچ کہانیاں پڑھنے آں نا، افسانے اور ناول، تے اوہناں دے وچ جیہڑے مصنف نیں اوہ اپنے خیال دے زور تے کجھ کہانیاں لکھدے نیں۔ تے پتہ نئیں کدوں دی دنیا بنی اے، کنے انسان ایتھے آئے تے کنے گئے، اوہناں نے کنیاں گلاں کیتیاں ہونیاں نیں۔ اربہا بندے آئے تے گئے تے اوہ گلاں تے اوہی نیں جیہڑیاں ساریاں ہو چکیاں نیں۔ ساڈے آس پاس اونج دے پتہ نئیں کنے کردار نیں جیہڑے پہلے وی گزر چکے نیں۔ پہلے جیہڑیاں گلاں کدی کچے گھر چ بہہ کے ہوئیاں ہونیاں نیں، گھوڑیاں تے بہہ کے ہوئیاں ہونیاں نیں، ہن کاراں چ تے جہازاں چ بہہ کے پئی ہوندیاں نیں۔ انسان تے اوہی اے نا۔ اج وی بندے جیہڑے نیں اوہ پلاننگ کردے نیں اپنے لالچ واسطے اور اپنے ذاتی اغراض واسطے وی فلانے نوں ایہہ کر دئیے، فلانے نوں مار دئیے۔ تے جیویں بابے آدم دے پتراں دے وچ ہویا سی، اوہ اک نے دوجے نوں مار دتا۔ تے اسیں سارے بابے آدم دی اولاد ای آں۔ تے ہن وی جیہو جی اوہناں پتراں دیاں فیلنگز سن، اونج دیاں فیلنگز اجے وی چلدیاں پئیاں۔ کئی جیہڑے نیں مٹھے تے نگھے نیں، جیہڑے دوجیاں بارے دعا کردے نیں، دوجیاں بارے اچھا سوچدے نیں، تے کئی اوہ نیں جیہڑے آکھدے نیں وی کھوہ لو، مار چھڈو، بھن چھڈو۔ ہیں جی، سو بندے دی فطرت جیہڑی اے نا، اوہدے وچ ایہہ چیزاں رب نے گنھ دتیاں نیں۔ تے رب نے بندے نوں سدھا رستہ وی دس دتا اے وی اختیار تیرے کول ایہہ وی اے تے اختیار تیرے کول ایہہ وی اے۔ توں راہ دے وچ مٹی وی پا سکنا ایں، روڑی وی سٹ سکنا ایں، تے توں راہ نوں صاف وی کر سکنا ایں۔ ہن ایہہ ڈیپینڈ تیرے تے کردا اے وی توں کرنا کی اے۔ وی جے توں کلا اس واسطے کسے راہ تے لا دتا وی چلو کوئی آندا جاندا مسافر، کوئی مجھ بکری اوہدے کول ہوئی تے اوہ جھٹ سستان واسطے تے بہہ جاندا تے اوہ بنھ لیندا، تے ایہہ رب سوہنا تیرے تے راضی ہوئے دا، کیوں جے تیری نیت نیک اے۔ تے جے اوتھے کلا اس واسطے ٹھوکیا وی ایدھروں اوہ آئے دا بھجدا، ایتھے ٹھڈا لگے دا تے ایتھے کھڑباجی کھائے دا تے بڑا سواد آئے دا۔ لو جی، جیہدی ایہہ سوچ اے، جیہدی ایہہ نیت اے، اوہنے اپنی نیت دا پھل وی انج دا ای لینا۔ سو گزارش کرن دا مطلب ایہہ وی ساڈیاں نیتاں جیہڑیاں نا، اوہناں نوں ای بھاگ لگنے نیں۔ جیہو جی نیت ہوندی اے، اونج دے ای رب اوہناں نوں رنگ لاندا اے۔ اوہ اک بندہ سی، اسیں اوہنوں بندہ ای آکھاں دے، بندہ ای سی نا، اوہ ہا ای بندہ اللہ دا۔ تے اوہ بڑا امیر آدمی آ۔ اوہدے کول کوئی 4 کنال دی کوٹھی سی تے بڑے پوش ایریے دے وچ اوہ رہندا۔ تے بڑا وڈا اوہدا کاروبار، شہر دے مہنگے ترین بازار دے وچ اوہدی بڑی وڈی دکان۔ تے بڑا اوہ وسدا بندہ۔ اوہدا جیہڑا پیو آ، اوہ سی ایہنے کوٹھی دتی تے ایہدے ہور بھائیاں نوں وی اس کوٹھیاں دتیاں۔ مطلب، اوہ دیر توں امیر آدمی آ۔ تے اوہ اپنے پتر نال بڑا، اوہدا اکو ای پتر آ، اوہدے نال بڑا پیار کردا۔ تے اوہنوں بڑے اوہ ناز و نعم دے وچ اوہنوں پالدا۔ نوکر چاکر، گڈیاں۔ بہترین ایجوکیشن تے اوہ سوہنا وی بڑا۔ اچا لما قد، جدوں کالج پہنچیا تے بڑا ہینڈسم بوائے نکلیا۔ گورا رنگ، کالیاں مچھاں، سٹائلش تے سوہنے کپڑے اس پانے تے شہر دیاں کڑیاں اوہدے تے مردیاں۔ تے لیکن اوہ بڑا اچھا بچہ، ڈیسنٹ، بڑا شائستہ، شریف آدمی۔ تے پیو دی اکھاں دا تارا۔ پر اوہ جیہڑا بندہ اوہ پیو آ نا جی اوہدا، دو بھائی اوہدے کول آئے تے اوہ لوئر مڈل کلاس دے اوہ بچے اے۔ اوہناں نے کئی مہینے جیہڑے نا تھوڑے تھوڑے پیسے جوڑے تے اوہناں کوئی کھڈونا ویکھیا اوہدی دکان دے وچ کہ ایہہ اسی لینا اے۔ فیر کوئی عید شید آئی، کوئی اوہناں بچیاں نوں کوئی عیدیاں ملیاں تے اوہناں نے اوہ جیہڑے بڑے اوکھے پیسے جوڑے اے نا جی، اوہ فیر اوہ ڈردے ڈردے اوہ شہر گئے تے اوہ اس وڈی دکان دے وچ اوہ گئے، اوہناں اوتھے ہی اوہ کھڈونا ویکھیا۔ اس دور دے وچ اوہناں نے کئی مہینے بعد جیہڑے پیسے جوڑے ہن نا جی، اوہ کوئی 35-40 روپے۔ تے اوہدا اوہناں نے اوہ کھڈونا خرید لیا۔ اوہ کوئی چابی شابی دتیاں نا، اوہ چلدا۔ تے اوہ خیر بڑے ایکسائٹڈ ہوئے۔ تے اوہ دکان انج دی بھئی اوہ جنا دن نا باٹا ریٹ کہ بس جو اتے لکھے آ۔ پہلے تے اوہ جیہڑا اوہ دکاندار صاحب آ، اس اوہناں نوں بڑی حقارت نال ویکھیا کہ بھئی ایہہ چوری کرن تے نہیں آ وڑے ایتھے۔ اور اوہناں نوں بڑا، اک تے اوہدا بلارا بڑا اچا، اوہدا سگ ہی بڑا خوفناک جیہا، اتوں اوہدا ڈھڈ بڑا وڈا، اتوں اس داڑھی رکھی، سر تے ٹوپی پائی، تے بڑی اس نا عجیب قسم دی ہیئت قضائی اس بندے دی۔ اوہنوں ویکھ کے بچے ڈر وی گئے۔ اوہ خیر اوہناں آکھیا جی ایہہ سانوں وکھاؤ کھڈونا۔ اوہنے آکھیا، ویکھ تے لیا تسی، وکھاواں کی تہانوں، چلو نکلو ایتھوں۔ اوہ خیر اس ڈانٹ ڈپٹ شروع کر دتی۔ اوہناں بچیاں آکھیا، جی کتنے دا؟ اوہنے کہیا، اتنے دا، تہاڈے کول نہیں لین ہوندا، نکل جاؤ ایتھوں۔ اوہ بچیاں ڈردیاں ڈردیاں نا اوہ پیسے جیہڑے اس منہ چوں کڈھے، اوہناں جیب چوں کڈھ کے تے اوہ کاؤنٹر اتے رکھ دتے۔ اوہ بندے نے، اوہ جیہڑا دکاندار اے، اس پیسے چا کے جیب چ گھتے تے اس ملازم نے آکھیا بھئی اوہ کھڈونا ایہناں نوں دے۔ اوہ کھڈونا کڈھ کے تے اوہناں آکھیا جی سانوں چلا کے وکھا دیو۔ اوہ پہلاں تے اس نوں فیر ڈانٹ ڈپٹ کیتی۔ اوہنے آکھیا بھئی ایہہ نواں تے اوتھوں کڈھیا، ہن تہانوں میں چلا کے وی وکھا کے دیاں۔ اوہ خیر، اوہناں آکھیا جی چلا دیو پلیز، مہربانی کرو۔ اوہناں چلا دتا تے اوہنے تھوڑی جیہی اوہنوں چابی مروڑی تے جلدی جلدی اس آکھیا، ایہناں نوں فارغ کر۔ اوہ بچیاں نوں انج لگا جیویں کوئی نا ایہنے صحیح چلیا نہیں، لیکن اوہ تھوڑی جیہی اوہنے کوئی حرکت شرکت کیتی تے اوہ لے کے تے اوہنے فٹافٹ پیک کر کے اس آکھیا، نکلو ایتھوں۔ اوہ بچے وچارے باہر آ گئے۔ باہر آ کے تے اوہناں نے تھوڑا جیہا جتھے اوہناں نوں جگہ ملی تے اوہناں آکھیا بھئی ایتھے چلا کے ویہدے آں، اوتھے بازار دے وچ ہی۔ اوہناں بچیاں نے جناب اوہنوں کڈھ کے اوہنوں چابی شابی دتی، چلایا۔ اوہ تھوڑا جیہا اوہ کوئی کمبیا شمبیا تے اوہ پراپر جس پرپز واسطے اوہ بنے آ نا، جس مطلب اوہنے کوئی اوہ ٹرنا، کوئی ٹرک آ یا کوئی وی چیز اے، اوہ کوئی نہ ٹریا، ایویں تھوڑی جیہی تھرابنگ کر کے تے اوہ کھلو گیا۔ اوہناں آکھیا، جی اتنے پیسے وی اسیں لائے تے ایہہ چلیا وی نہ۔ اوہ خیر اس گلوں وی ڈرے کہ اسیں ہن گھر وی دس کے آئے آں ماں پیو نوں، تے ایہہ روپئیے جیہڑے نیں تے ساڈے گھر دی کوئی ضرورت وی پوری کر سکدے۔ اوہ اتنے غریب لوک اے۔ تے اسیں اماں ابا نال وی بڑی ضد کیتی اے تے اتنے پیسے جوڑے نیں، تے اوہ وی ساڈے پیار دے وچ مجبور ہو گئے تے اوہناں نے سانوں الاؤ کر دتا۔ اوہ خیر اوہ ڈردے ڈردے نا اوہ فیر اوہ دکان تے گئے۔ اوتھے ویکھیا تے اوہ دکاندار نے اوہناں نوں انج گھوریا نا، اوہناں دی روح فنا ہو گئی۔ خیر اوہناں آکھیا کہ جناب، ایہہ چلدا نہیں۔ اوہنے آکھیا، میں تہانوں چلا کے وکھایا نا دکان چ؟ اوہناں آکھیا، جی چلا کے وکھایا تسیں۔ ہن اوہناں ایہہ تے نہ آکھیا وی نہ توں پوری ایہنوں چابی دتی، نہ ایہہ پورا چلیا۔ اوہنے آکھیا، بس نکل جاؤ، جدوں تسیں دکان چوں آؤٹ ہو گئے ہو، ایتھے ویکھ کے ایتھے گل کرنی اے، ہن نکل جاؤ۔ اوہنے چنگا بھلا اوہناں نال مندا بولیا، گالی گلوچ کیتی، اوہناں نوں کڈھ چھڈیا۔ اوہ بچے وچارے اوہ فالٹی کھڈونا اٹھا کے تے اوہ نکل گئے، گھر آ گئے۔ بہرحال اوہناں نال تے جو بیتنی سی بیت گئی۔ تے اوہدے بچیاں دے والدین نوں وی بڑا رنج ہویا۔ ماڑے بندے سن، کی کر سکدے سن، صبر شکر کر کے بہہ گئے۔ تے بچے جیہڑے نیں، اوہ جدوں اوہ کھڈونا کڈھیا کرن تے اوہناں نوں بڑا دکھ ہوئے تے اوہناں دے دل چوں اوہ بابے بارے کچھ جذبات نہ نکلدے۔ ٹھیک اے۔ دوجے پاسے بابے دا اوہ پتر، اوہ بڑا گبھرو تے سوہنا تے بہت اچھا بچہ۔ اوہنوں اکلوتا بچہ۔ اوہ اک جگہ تے جا رہیا تے اوہنوں اک ڈاکو پے گئے۔ اوہناں نے اوہنوں لٹ لیا تے اوہنے کوئی ریزسٹ کیتا، اوہناں اوہنوں گولی مار چھڈی۔ ہیں جی، اوہ جیہڑا دکاندار آ، اوہ غالباً ایہہ سمجھدا وی میرے کول طاقت اے، میرے کول پیسہ اے اور میری دنیا مکمل اے، میں جو چاہے خرید لینا، میں جیویں چاہے میں کر سکدا۔ اوہنوں سوائے اپنی اولاد دے، اوہنوں کسے ہور دی اولاد تے کوئی نہ ترس آندا، نہ اوہ اوہناں دے بارے کوئی سوچدا۔ ہیں جی، کہ ایہہ چھوٹے بچے نیں، ایہناں دا میں دل رکھ لواں یا میں ایہناں نوں کھڈونے ہور وی پئے، میں ایہنوں بدل کے دے دیاں۔ سو انج دیاں گلاں جیہڑیاں نیں، اوہ بندیاں تے بیت جاندیاں نیں۔ بندیاں نوں بندیاں دا خیال کرنا چاہیدا۔ ایہہ رب نے بندے جیہڑے نیں اس واسطے بنائے نیں کہ اسیں اوہناں دا خیال کریے۔ لو جی، آہ گانے شانے تہانوں میں سنان آیا سی پرندیاں دے، وچ تہانوں دکھی جیہی گل وی سنا دتی اے۔ پر ایہہ دکھی نہیں، ایہہ اک اچھی گل میں آکھیا تہاڈے نال شیئر کراں تاں جے اسیں ایہہ دنیا دی ناپائیداری نوں سمجھیے تے جیہڑے ساڈے دوالے بندے نیں، اسیں اوہناں دا خیال کریے۔ لو سوہنیو، اپنا تے دوالے ساریاں دا خیال رکھو۔ اللہ تعالیٰ تہانوں حیاتی دے، خوش رہو تے میرا چینل وی سبسکرائب، لائک، شیئر کر دیا کرو۔ کوئی تجویز ہے تے جناب اوہ وی دیا کرو۔ بہت شکریہ، رب راکھا۔